کوئی نیک بندہ اللہ والا سی تے اوہ جنگل دے وچوں دی جا رہیا سی۔ اوتھے اوہ ویہندا تے کوئی سانگڑاں جیہیاں سن درخت دیاں نا، لکڑاں جیہیاں، اوہناں دے موڈھاں دے وچ اک بوہی سی کنڈیاں والی تے اوہدے وچ سپ پھسیا سی۔ اوہنے سوچیا نیکی کرنا میں، اک جاندار چیز، اوہنے سوٹی نال کڈھیا، اوہنوں کڈھ کے تے باہر رکھ دتا۔ جدوں باہر رکھیا تے اوہنے آکھیا، جانا نہیں، میں تینوں ڈنگ مارنا۔ اوہ مسافر آہندا بھئی میں تیرے سر نیکی کیتی، میں تینوں پھسیا ہویا کڈھن ڈیا، تیری جان بچان ڈیا، تے توں اوہدے بدلے مینوں ہن ایہہ صلہ دیویں گا کہ توں مینوں ڈنگ ماریں گا، مینوں مار دیویں گا۔ اوہ آہندا، نہیں، میں ایہہ کم کرنا ہی کرنا، میری ایہہ فطرت اے۔ اوہ آہندا، نہیں، میں تیرے سر نیکی کیتی۔ سپ آہندا، آپاں کسے کولوں فیصلہ کرا لینے آں۔ سامنے کوئی بندہ اجاڑی سی، بکریاں چارن ڈیا سی، اوہدے کول چلے گئے۔ اوہنوں جا کے آکھیا بھئی ساڈا فیصلہ کر۔ سپ آہندا، اگر فیصلہ نہ صحیح کیتا تے میں ڈنگ تینوں مار دیاں گا۔ اوہ بندہ وی ڈر گیا۔ اوہنے آکھیا، فلانی جگہ تے اک دانا آدمی اے، بہت سمجھدار اے، نیک پرہیزگار اے، آپاں اوہدے کول جانے آں تے اوہدے کولوں تہاڈا میں فیصلہ کرا دینا دوواں دا۔ اوس بکریاں والے نے اوہناں دوواں نوں لیا تے اوس بندے کول چلا گیا۔ جدوں اوہنوں جا کے ساری گل سنائی نا، اوہنے آکھیا، مینوں اس طرح سمجھ نہیں آؤندی تہاڈی گل دی، مینوں اوس جگہ تے لے جاؤ جتھوں تسی آئے سی۔ اوہناں اس طرح کیتا، سپ نوں نال لیا تے اوس جگہ تے آ گئے۔ اوہ جیہڑا دانا آدمی، جیہڑا زیادہ بزرگ جیہدے کول گئے سن، اوہنے آکھیا، اوسے طرح ایہنوں پھساؤ ہن۔ جدوں سپ نوں آکھیا توں پھس، اوتھے اوس بندے وی کوشش کیتی، سپ نوں پھسا دتا۔ جدوں پھس گیا نا تے اودوں اوس دانے بندے نے اوہنوں کہیا، ہن آ جا، آپاں ٹر چلیے۔ سپ آہندا، ایہہ کی فیصلہ ہویا؟ اوہنے آکھیا، تیری فطرت ہی ایسے قابل سی، توں ایسے قابل سا جتھے توں آ گیا ویں۔ تیرے سر نیکی کرنا بلکہ اپنے آپ نوں عذاب دے وچ پان دے برابر اے۔ ایسے طرح ہی کچھ بندے نیں کہ جنہاں دے اتے بندے نیکی کر دیندے نیں اپنی زندگی دے وچ، لیکن اوہ بعد چ اپنی فطرت نہیں بدلدے، اوہناں دے وچ سپ وانگوں زہر بھریا ہوندا اے۔ فیر اوہ جیہڑا نیکی کردا، اوہدیاں رگاں دے وچ اپنا زہر گھولدے نیں۔ میں نا نیکی ضرور کریا کرو، نیکی کرنا اک اچھا عمل اے، لیکن ایہہ وے بھئی ویکھ لیا کرو بھئی جیہدے سر تسی نیکی کردے جے پئے، اوہدے شر توں بچیا کرو۔ یا تے نیکی کر کے اوہدے توں دور ہو جایا کرو تے یا ایہو جیہے بد نسلیاں تے نیکی نہ کریا کرو، کیونکہ اوہناں دے شر توں بچن دی کوشش کریا کرو۔ اوہناں دی فطرت ہوندی اے ڈنگ مارنا۔ تے باقی میری دعا اے، اللہ پاک ایویں دے سپاں کولوں، ایویں دے شیطاناں کولوں ہر کسے نوں محفوظ رکھے تے بچ کے رہیا کرو۔